روایتاں پڑھ کے لوگوں کو گمراہ کرنا ہو رہے پاک نبی کے زبان چوں نکلے ہوئے جملے سن کے ابو بکر نال پیار کرنا ہو رہے تاریخ دی سند کوئی نہیں حدیث بغیر سند نہیں ہوندی تاریخ ساڈا ایمان نہیں حدیث ساڈا ایمان ہے قرآن تے ایمان ہے حدیث تے ایمان ہے میں کہ سنیا قرآن دے مقابلے تے تاریخ آ جاوے قرآن دے مقابلے تے تاریخ دے حدیث دے مقابلے تے تاریخ آ جاوے تاریخ نو مننا ضروری نہیں حدیث نو مننا ضروری اللہ اکبر کبیرہ پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما نفعنی مال احد قط ما نفعنی مال ابی بکر پاک نبی نے فرمایا دنیا والے سن لے آئے پاک نبی نے فرمایا اے دنیا والے جنہ مال ابو بکر دے مینوں نفع پہنچایا ہے ابو بکر دے مال نے جنہ مینوں فائدہ پہنچایا ہے جنہ مینوں نفع پہنچایا ہے دنیا تے کسی اور بندے دے مال نے مینوں نفع نہیں پہنچایا جب حضور تعریف کر رہے ہیں ابو بکر دے مال نے مینوں سب تو زیادہ نفع پہنچایا ہے ابو بکر نے سنیا ہے بابا کا ابو بکر دی آنکھاں جیاں سنے حضور نے فرمایا ہے ابو بکر دے مال نے مینوں سب تو زیادہ نفع پہنچایا ہے ابو بکر نے سنیا ہے میری تعریف کرن والے مدینے دے تاجدار نے ابو بکر دی آنکھاں جیاں سنے آنکھاں چھم چھم کر رہی نے آنسو ٹپک رہے نے ابو بکر عرض کردے نے سونیا ہے انا مالی الا لک یا رسول اللہ یا رسول اللہ میری تعریف کرن دی کیڑی لوڑ ہے میں کہہ رہا ہوں ابو بکر دا مال بھی تہاڈی